الحمد للہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رحیم و کریم دا بڑا ہی شکر ہے کہ جس مالک نے مینوں اور توانوں اس مسجد دی اندر قرآن و حدیث دیاں پیاریاں پیاریاں گلاں سنن واسطے جمع فرمایا ہے، اللہ دے حضور دعا ہے اللہ تواڈے ساریاں دا اور میرا ایتھے بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے، اور جو کچھ بھی بیان کریے سنیے سنائیے اللہ میرے تواڈے واسطے نجات دا ذریعہ بنائے۔ یہ پروگرام میرے بڑے ہی پیارے بھائی اس مسجد خطیب اور محتمم ادارہ حافظ محمد سعید عزیز صاحب حافظہ اللہ تعالی انہوں نے اہتمام کیتا ہے، اور یقیناً جدو امام خطیب کول موجود ہوئے او دی اتنی زیادہ قدر نہیں کیتی جاندی، لیکن انہاں خطباء دی اور حافظ قرآن انہاں دے عزت اور انہاں دے مقام کدی انسان پنڈ دے دوسرے محلے چ یا پنڈ چو باہر جائے نا پھر پوچھے پھر پتہ چلتا ہے کہ ساڈے امام دی قدر کی لوگ کردے نے، کی پیار محبت کردے نے۔ اپنی جیب دی اندروں پیسے خرچ کرن والے
مدد کرنے والے، پیار محبت کرنے والے، مساجد دی اندر جا کے ٹائم دین والے ملک محمد سعید عزیز صاحب نے اللہ کاری صاحب دیاں محنتاں نو قبول فرمائے۔ میرے تو قبل کاری محمد اجاز صاحب کاری ریاض پٹوی صاحب بھی تشریف لے آئے نے، اللہ انہاں علماء دا بھی آنا بیٹھنا قبول فرمائے۔ میں طالب علم اپنیاں چند منٹ دے اندر باتاں ختم کرن دی کوشش کرانگا۔ اللہ کو دعا کرو اللہ جو کچھ میں بیان کراں صحیح معنی دے اندر سمجھ کے اللہ عمل کرن دی توفیق عطا فرما دے۔ ایکو گٹائی دیا۔ میرے بھائیو، مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ الرحیق المختوم دی اندر انہوں نے لکھیا کہ نبی پاک دے آن تو پہلا مکے دے اندر عورتوں دے نال بہت برا سلوک کیتا جاندا، انہاں دا حق انہاں نوں نہیں سی دتا جاندا، بلکہ ہر عورت دے گھر دے اگے نہ دروازے دے جھنڈا لگیا ہوندا سی، اور ایک ایک عورت دے کئی کئی نکاح ہوندے، کئی کئی او دے خاوند ہوندے، اور جدوں او دے گھر دے اندر بچہ پیدا ہوندا نا تو او عورت پھر انہاں سارے مرداں نوں بلا کے اکٹھا کر دی اور جدے والے اشارہ کر دیندی انہوں اپنا بچہ تسلیم کرنا پیندا سی۔ اے حالات سن نبی پاک دے آن تو پہلے، تو نبی پاک نے اے ساری رسم و رواج جہلیت والے آپ نے جڑوں ہی ختم کر دیتے، بلکہ جڑی عورت دا خاوند فوت ہو جاندا او عورت نو ایک کمرے دے اندر بند کر دیندے اور نہ اودے تک پانی پہنچدا نہ کھانا پہنچدا۔ تاریخ والے لکھیا ہے کہ 1 سال تو بعد اگر او عورت بچ بھی جاندی نا، یا تے مر جاندیاں سن یا پھر بچ جاندیاں، باہروں ہی انہاں سوراخ رکھیا ہوندا سی، جویں اسی جانوراں نوں جنگلاں دے اتوں ایک سوراخ رکھیا ہوندا ہے، اسی انہاں نوں چارہ ڈالنے ہاں، گوشت سٹنے شیر دے اگے، ایویں انہاں نے بنایا ہوندا سی، باہروں ہی انج سٹ دیندے اور روٹی کھا لیندی، جو سٹدے سن گزارا کر لیندی سی۔ لیکن اس عورت دے اندر 1 سال تو بعد انہاں کو زہر پھیل جاندا سی کہ اگر کسے پرندے نوں بھی ہاتھ لاندی سی وہ پرندہ فوراً مر جاندا سی۔ اتنی زہر اور اتنی پلیتی اس عورت دے اندر داخل ہو جاندی، پھر سال تو بعد رہا کر دے، نویں سرے تو شادیاں ہوندیاں، جو انہاں دے رسم و رواج سن نبی پاک نے سارے رسم و رواج ہی ختم کر دیتے۔ اللہ دے نبی نے آ کے عورت نو حق دیتا ہے اور دسیا کہ انہاں عورتاں دے حقوق کی نے اور انہاں بیٹیاں دے حق کی نے۔ او جڑے اپنیاں بیٹیاں نو تنگ کرن والے، اپنی عورتاں نو تنگ کرن والے، محبوب نے آ کے جدو حق دسیا اوہی میں اپنیاں بیٹیاں دے اور عورتاں دے اوہی جڑے جوان سن محافظ بن گئے۔ میں انشاءاللہ بیٹی دی عظمت تے تواڈے سامنے چند باتاں پیش خدمت کرانگا۔ اللہ کو دعا کرو اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ آئیے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ ذوالجلال فرمان دے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اللہ فرمان دے نے اے میرے سونیا محبوبہ قیامت دے دن اللہ اینا بے قصور بچیاں نو اپنے سامنے کھڑا کر لوے گا۔ کو بالکل ہی بند کر دے، سمجھ بالکل بند کر، شادی وار ہو گیا۔
گلے نو پیندی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دے سامنے انہاں بچیاں نو کھڑا کیتا جائے گا اور انہاں کولوں سوال کیتا جائے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں بچیاں کولوں سوال کر رہے نے اللہ فرمان گے بچیو دسو تے صحیح تانوں کیڑے ظلم دے اندر تانوں جناب قصور دی وجہ تو آنو زمین دے اندر زندہ درگور کیتا گیا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ ان کولوں سوال کر لیں گے اور اے جدو میرے آقا نے ایت پڑھ کے سنائی انہاں دے اندر ایک بندہ جدا نام دہیا قلبی ہے انج میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے آ جاندا ہے آ کے آندا ہے اللہ دے نبی جی میرا گناہ بھی پھر بہت بڑا ہے میرا بھی تسی جرم تے سن لو آقا فرماندے نے سنا تیرا جرم کی ہے کہن لگا آقا میرا جرم بہت بڑا ہے میرے آقا فرماندے نے تیرا جرم زمین نالو تے وڈا نہیں کہن لگا زمین نالو بھی وڈا ہے آقا فرماندے نے دس تیرا جرم رب دے عرش نالو بھی وڈا ہو گیا ہے آندا رب دے عرش نالو بھی وڈا ہو گیا ہے آقا فرماندے نے اے مینوں اپنا جرم بیان تے کر کے سنا دے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس طرح جدو انہیں دسیا میرے آقا علیہ السلام فرماندے نے اپنا جرم میرے سامنے بیان کر این لگا اللہ دے نبی جی میرے گھر دے اندر بچی بچے دی امید ہے میں اپنی گھر والی نو نصیحت کر کے جا رہا ہاں اے میری گھر والیے میرے تو بعد بیٹی پیدا ہو جائے اے تو زندہ ہی دفن کر دیویں اگر بیٹا پیدا ہو جائے تے او دا اے نام رکھ دیویں اللہ دے نبی جی میں اپنے سفر تے چلا جانا وا میں کچھ مہینیاں تو بعد میں اپنے گھر دے اندر داخل ہویا میں دروازہ آگے کھڑکایا اے میری بچی کچھ دن دی ہو جاندی ہے سارے سین دے اندر کھیڈ دی نس دی پج دی پئی ہے مینوں اے دیاں گلاں ہی بڑیاں پیاریاں لگ دیاں نے میں آکھیا اے بچی کی دی ہے اے میری بیوی جڑی ہے بڑی فرما بردار بڑی نیک دے بڑی صالح وے اینے مینوں کسے گل دا جواب نہ دیتا بلکہ آندی ہے جڑی بچی ہے اے تے نال دے ہمسایاں دی ہے تینوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں اللہ اللہ جدو گلاں کر دی او دیاں محبتاں میرے دل دے اندر پیدا ہو جاندیاں نے میں پیار تے محبت کرنا شروع کر دینا وا اللہ اللہ تے اے میری گھر والی کہندی ہے وے میرے سر دے تاج آ جیڑی بچی نال تو پیار پیا کرنا ہے جیڑی بچی نال شفقت کرنا ہے اے تیری اپنی سکی بیٹی ہے جیڑی تیرے نال گلاں کر دی پئی ہے اللہ اللہ آندا محبوب سونیا میں تے اپنی بیٹی نال بڑا پیار کردا بڑیاں شفقتاں کردا میں کی کردا جدوں میں کسے چودھریاں دی مجلس اندر جاندا مینوں دھکے مار کے اتھوں اپنی مجلس چوں اٹھا دیندے جدوں میں اپنے خاندان دے لوکاں نوں ملن واسطے جاندا اے وی مینوں تانے مارنے شروع کر دیندے اللہ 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 دے نبی جی میرے ذہن دے اندر شیطان نے ایسا وسوسہ پیدا کر دیتا ہے میرے ذہن دے اندر آ گیا کیوں نہ میں اپنی بچی نو ہی قتل کر دیواں اللہ اللہ اج بھی ساڈے گھراں دے حالات ایسے نے اوے فیض نویں آبادی دے او باسیو اس مسجد دے اندر آن والے او کتاب و سنت دے او پروانے او قاری سعید عزیز صاحب دے نمازی ہو ساڈے گھر دے حالات بھی ایسے نے جڑے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے ادھروں سورا بھی تانے دیندا ہے پیا ادھروں سس بھی تانے دیندی ہے پئی ادھروں پینا بھی تانے دیندیاں نے ادھروں خامند بھی تنگ کردا ہے جی تو تے بچیاں ہی پیدا کری جا رہی ہیں اللہ اللہ نہ کریا کر او بیٹیاں تے بیٹے
بیٹے دیندا ہے تے عرش والا رحمان دیندا ہے او دے اختیار دے اندر ہے جنوں چاہے اللہ بیٹیاں عطا فرما دے وے جنوں چاہے اللہ بیٹے عطا فرما دے وے جنوں چاہے اللہ دوویں بیٹیاں تے بیٹے ملا کے عطا فرما دے وے جنوں چاہے ساری عمر انجی گزر جاندی ہے کچھ بھی نہ دے وے انہوں کوئی پوچھن والا ہی کوئی نہیں ہوندا قاری عبید الرحمان صاحب ماشاءاللہ ایتھے آؤ ساڈے کول ماشاءاللہ اللہ قاری عبید الرحمان صاحب دی بھی محنت نو اللہ قبول فرمائے بہت پیار کرنے والے نے ماشاءاللہ نہیں ٹھیک ہے بہت بہترین ماشاءاللہ جزاک اللہ تہاڈی محنت نو قبول فرمائے میں دس رہا ہاں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھا ساڈے گھراں دے حالات بھی ایسے نے جنوں چاہے اللہ بیٹیاں عطا فرما دے وے جنوں چاہے اللہ بیٹے عطا فرما دے وے جنوں چاہے اللہ کچھ بھی نہ عطا فرماوے اے تے میرے رب دے اختیار دے اندر نے اللہ اللہ اس واسطے شاعر بڑا پیارا ترجمہ کردہ آندہ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پت یارو ہیرے انمول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے لوکی پوج دے پیسن قبرانو کوئی حجرانو کوئی شجرانو اینا در در دے پجاریانو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا کلا امام آیا کائنات دا بن کے امام آیا آندہ سونیا میرے ذہن دے اندر وسوسہ پیدا ہو گیا میں اپنی بیٹی نو لے کے ٹر پینا میں اپنی گھر والی نو نہ دسیا میں ٹردا جا رہا جنگل دے اندر چلا جانا وا انج میری بچی میرے نال پیار تے محبتاں پئی کر دی ہے نالے گلاں کر دی ہے تے میری بیٹی مینوں کہہ رہی ہے ابا جی مینوں کیڑی جگہ تے لے کے چلے ہو او دے ذہن دے اندر سی میں اپنی بیٹی نو جناب کسے بازار دے اندر لے کے جا رہے ہیں او دے ذہن دے اندر سی میرا باپ مینوں اج کھلونے لے کے دے گا میرے نال پیار تے محبت کرے گا پر انہوں کی پتا ہے اگلا منظر ہی بدلن والا ہے اس طرح میں اپنی بیٹی نو جنگل دے اندر لے جانا وا اوتھے جا کے میں گڑا کھودنا شروع کر دیتا ہے جدوں میں ٹویا کھودن دے آواں اس طرح مٹی پٹ پٹ کے باہر سٹنا پہ آواں میرے کپڑیاں تے مٹی پہ جاندی ہے اے میری بیٹی اپنے ہاتھ نال صفائی پئی کر دی ہے تے نال کہندی ابا جی تساں مٹی کھود کے کی کرنا ہے میں کوئی جواب نہیں دیندا تے جدوں میرے لک تک یا موٹیاں تک ٹویا آ جاندا ہے تے میں اپنی بیٹی نو اٹھا لینا وا میں گڑے دے اندر سٹ دیتا ہے میں مٹی پاندا جا رہا وا اللہ اللہ اے میری بیٹی چیخو پکار پئی کر دی ہے ہائے بچی دیاں چیخاں سن کے آسمان دے فرشتے بھی تے کمب گئے ہون گے رب دا بھی تے عرش کمب گیا ہوئے گا زمین دا ذرہ ذرہ کمب گیا ہوئے گا جدو بچی دیاں چیخاں بلند ہو رہیاں ہون گیاں آندہ میرا دل پتھر نالو بھی سخت ہو گیا ہے میں مٹی پاندا جا رہا ہاں جدو میری بیٹی دے اس رنگ گلے تک مٹی آ جاندی ہے میری بیٹی نے مینوں گل کیتی ہے محبوبہ جدو مینوں یاد آندی ہے میرا کلیجہ ہی پھٹ جاندا ہے آقا فرماندے نے تیری بیٹی تینوں کی کہہ گئی ہے آندا او کہہ رہی سی اے میرے ابا جان قیامت دا دن ہوئے گا انج میں رب دے دربار دے اندر کھڑی ہو کے ابا میں تیرے گریبان تو پھڑ لواں گی میں
रब दे दरबार दे लै जावांगी, अल्लाह नू आखांगी अल्लाह मेरा कसूर भी कोई नहीं, मेरा गुनाह भी कोई नहीं, मेरे बाप ने मैनू जिंदा दफन कर दिता। अल्लाह दे नबी जी जदों मैनू गल याद आउंदी है मेरा कलेजा ही फट जांदा है। ते बच्ची की कह रही अपने बाप नू, आंदी है जिस दम रोज हशर दा होसी मालक दे दरबारे, जिस दम रोज हशर दा होसी मालक दे दरबारे, लब लवांगी मैं अब्बा तेनू उथे बदले लवांगी सारे। अल्लाह दे नबी जी अज मैं तुहाडे मूंहों ऐता सुनिया ने, तुसी कह रहे सोना वा इज़ल मऊदतु सुइलत बिअय्यि ज़ंबिन कुतिलत। महबूबा अज मैं ऐता सुनिया ने ते मेरा जिस्म ही कंब गया है, दसो हाँ मैनू माफी हो सकती है कि कोई नहीं। आका फरमांदे ने दहिया परेशान होने की लोड़ कोई नहीं, मेरे दरबार च आ गया है, जामिया मुहम्मदिया दे अंदर आ गया है, सुप्रीम कोर्ट दे अंदर आ गया है। मैं मुहम्मद ऐलान कर रहा वा जेड़ा बंदा मेरा कलमा पढ़ लवे, इन्नल इस्लाम याहदिमु मा कान कबलहु। आका फरमांदे ने अल्लाह मेरा कलमा पढ़न दी वजह तो तेरा एडा वड्डा गुनाह मुआफ फरमा देंगे। अल्लाह अल्लाह, गुनाह माफ हो जाएगा पर कलमा मेरा पढ़ ले। लेकिन जेड़ा बंदा कलमा पढ़ के काम करेगा उन्हें माफी नहीं मिल सकती। अल्लाह अल्लाह, असी कलमा पढ़िया नाराए तकबीर, नाराए तकबीर, हज़रत मौलाना कारी मुहम्मद अतीक अलाहाबादी साहब। असी महबूब दा कलमा पढ़िया ते अपनियां नोवां नू, अपनियां बेटियां नू, जिन्हां नू असी अपने हाथ नाल विआह के असी बहू बना के ले आने, फिर बाद चो तकलीफा देने। मेरे भाई कदी ना इंज करी, कल कयामत वाले दिन इन्हां दुखी मावां भैणां ने तेरा गिरेबान पकड़ना ते रब दे दरबार अंदर लै जाना। लेकिन इत्थे ते साडा छुटकारा हो सकदा है, रब दे दरबार अंदर किसी दा छुटकारा हो सकदा नहीं। अल्लाह अल्लाह, इन्हां बेटियां दी अजमत महबूब ने बयान की है। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने जेड़ा बंदा दो बेटियां दी परवरिश करदा, जिन्हों अल्लाह दो भैणां अता फरमा दिंदा, जेड़े वीर नूं जेड़े बंदे नूं अल्लाह दो बेटियां अता फरमा दिंदा, ओ भाई अपनियां भैणां दी परवरिश करन वाला, ओ बंदा अपनियां बेटियां दी अच्छी तरबियत करन वाला, इन्हां नूं जवानी दियां मंजिलां तक पहुंचांदा है। जवान हो जांदियां ने, फिर इन्हां दियां शादियां भी करके इन्हां दे हक भी अदा करदा है। नबी पाक ने फरमाया कयामत वक्त आउण वाले ओ लोगो, मैं मुहम्मद दी गल भी सुन लो। सहाबा ने अपनियां जानां लुटाइयां किस वास्ते? नबी नाल जन्नत दे अंदर सानू गवांडी असी बन जाइए, नबी दा सानू गवांड मिल जाए, नबी पाक दा सानू साथ मिल जाए। उन्हां ने अपनियां जानां दित्तियां इस वास्ते सानू भी नबी दी रफाकत मिल जाए। ते मेरे आका फरमांदे ने जेड़ा मेरी उम्मत दे अंदरों अपनियां बेटियां दी परवरिश करदा, अपनियां भैणां दी उस भाई ने परवरिश कीती है, उन्हां दे हक अदा करके उन्हां नू अपने घर चों विदिया कर दिंदा। महबूब फरमांदे ने कयामत दा दिन होएगा जिवें दो उंगलां कट्ठियां ने, अल्लाह ऐसे बंदे नू मेरे कयामत वाले दिन गवांडी बना देवेगा। ऐसा बंदा मेरा गवांडी बन जाएगा, ऐसा जवान अपनियां भैणां दी परवरिश करने वाला मेरा अल्लाह नू हमसाया बना देवेगा। मेरे भाई नहीं हो समझिया, मेरी ते तुहाडी अम्मी जान सैयदा आयशा सिद्दीका ताहिरा रज़ी अल्लाह ताला अन्हा फरमांदियां ने, सही तिरमिज़ी दी हदीस है, अम्मा जान फरमांदियां ने इस तरह साडे घर दा दरवाजा खड़कदा है, मैं दरवाजे
دروازے کھول کے باہر وینی ہاں، اس طرح میں ویکھیا ایک بی بی دے نال دو چھوٹیاں چھوٹیاں بچیاں نے، انہیں کھانے دا سوال کر دیتا ہے، میں اللہ دے نبی دے کر دی تلاشی لے رہی ہاں، چلو کوئی کھان نو چیز مل جائے میں اینو دے دیوانگی۔ اللہ اللہ تے میں اللہ دے نبی دا سارا گھر فرولیا، اپنے گھر دی تلاشی لے رہی ہاں، لیکن گھر دے اندروں ایک کھجور مل دی ہے، ایک روایت دے مطابق 3 کھجوراں مل دیاں نے۔ اللہ اللہ انہاں 3 کھجوراں نو لے آ کے میں اس جناب بیٹی اس عورت دے ہاتھ تے رکھ دینی ہاں۔ میں ویکھ رہی ہاں اے ماں بڑی اپنی بچیاں نال پیار کرن والی، بڑیاں محبتاں تے شفقتاں کرن والی۔ اوے مسجد والے ساتھیو، قاری سعید عزیز صاحب والی مسجد دے اندر آن والے او پروانے ہو، اسی ایک بچے نال بہتا پیار کرنے ہاں، باقیاں سارے نوں ہی اسی جناب نظر انداز کر دینے ہاں۔ ایک بچے نوں اسی موٹر سائیکل لے دینے ہاں، دوسرے بچے نال بے وفائی کر جانے ہاں۔ اپنے گھر دے اندر میانہ روی کریا کر، میرے آقا فرماندے نے اس طرح اے جڑی بی بی نے کھجوراں پھڑیاں نے، اس طرح ایک بچی نوں دیندی ہے، دوسری کھجور دوسری بچی نوں دے دیندی ہے۔ اور ماں نے اپنی بھوک دی پرواہ کوئی نہیں کیتی، ماں کھجور کوئی نہیں کھاندی، اے دوویں بچیاں تیسری کھجور اپنی ماں دے ہاتھ چوں کھچ رہیاں نے، تے امی جان فرماندیاں نے میں ویکھ رہی ہاں ماں نے کھجور دے 2 حصے کیتے، ایک حصہ اس بچی نوں دے دیتا ہے، دوسرا حصہ دوسری بچی نوں دے دیتا ہے، گھر چوں واپس چلی جاندی ہے۔ تھوڑی دیر تو بعد نبی پاک گھر دے اندر داخل ہو جاندے نے۔ میں آکھیا اللہ دے نبی جی جنج دا میں معاملہ ویکھیا مینوں سمجھ کوئی نہیں آئی۔ نبی پاک فرماندے نے عائشہ پیاری ہے، جیڑا بندہ اپنی بیٹیاں نال پیار کردا ہے، اپنی بیٹیاں نال شفقتاں کردا ہے، قیامت دا دن ہوئے گا اے بچیاں دی پرورش کرن والا، اے بچیاں نال پیار کرن والا، اے بچیاں اپنے ماپیاں واسطے جہنم اگے پردہ بن جان گیاں۔ اللہ اللہ ماں باپ نو چلان ہو گیا ہے جہنم دی طرفے، تے اے بیٹیاں جڑیاں نے سامنے کھڑیاں ہو گئیاں نے، کہن گیاں اللہ چلو انہاں دے جنج دے بھی عمل نے، ربا انہاں ساڈی پرورش کیتی، ساڈے حق ادا کیتے، ربا تو ساڈے وال ویکھ کے انہاں نوں معاف فرما دے۔ اللہ فرمان گے انہاں بیٹیاں دی پرورش کرن والا بندہ مشرک تو علاوہ جنہ مرضی گناہگار ہوئے گا میں اپنی رحمت دے نال اس بندے نوں معاف کر دیواں گا۔ اللہ اللہ انہاں بیٹیاں نال پیار کرنا شفقتاں کرنیاں نے۔ اجے بھی نہیں سمجھیا میرے محبوب نا مدینہ طیبہ آپ نو جی میں اپنی بیٹی فاطمہ دی عزت پیاری، جی میں ام کلثوم رقیہ زینب، جی میں آقا دوسریاں اپنیاں بیٹیاں نال پیار کر دے سن نا، نبی پاک نو ایویں پیار غیر مسلم عورتاں نے انہاں بچیاں نال بھی میرے محبوب اس طرح پیار کریا کر دے، شفقتاں کریا کر دے۔ اللہ اللہ صحیح ترمذی دی حدیث ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر صلاۃ وسلام مسجد نبوی اندر تشریف فرمانے، مدینے دی گلی دے اندر ایک چھوٹی جئی بچی ہے، کم از کم ایدی 8 سال دی عمر ہے، اے بچی اس طرح بازار دے اندر چل دی جا رہی ہے، اینے زیور پہنیا ہویا ہے۔ اللہ اللہ اے بیٹی دا زیور ویکھ کے ایک بےایمان یہودی بدماش جیڑا ہے او دے ذہن دے اندر برا خیال آیا، کہن لگا کیوں نہ اس بچی دے گلے وچوں میں سونے دا ہار ہی کھچ لواں۔ اللہ اللہ انہیں اپنے ذہن دے اندر سوچے آئے، اس طرح اس بچی نو پھڑ لیندا ہے، انج زمین دے لٹا لیندا ہے، ایک تے سونے دا ہار دے گلے دے وچوں اتار لیندا ہے، دوسرا ظلم ایک کردا ہے، ایک پتھر اس بچی دے سر دے تھلے رکھ دے، ایویں اتے پتھر مار دائے، اس بچی دا سر زخمی ہو جاندہ ہے۔ اللہ اللہ آپ تے فرار ہو گیا ہے۔ ادھروں میرے آقا نو خبراں پہنچ جاندیاں نے، نبی پاک اٹھ دے نے، آقا ٹر دے اس بیٹی دے قریب پہنچ جاندے نے۔ اور جوانوں میں تانوں بھی پیغام دینا چاہنا وا، مینوں بھی اللہ نے جوانی عطا فرمائی ہے، تانوں بھی اللہ نے
نے جوانی عطا فرمائی ہے. ایک گل اپنے ذہن دے اندر سوچ لیا جے تیرے کلے پرائی پرا نے, تیرے کول پین کوئی نہیں, کسے دیاں بیٹیاں ویکھ کے انہاں دے رستے نہ روکیا کر, کسے دی بیٹی دی دروے اکھ میلی کر کے نہ ویکھیا کر. جوانا تو تے آنے لو جی میریاں کیڑیاں کو پینا نے, لیکن اپنی ماں وال بھی ویکھیا کر جدے بطن دے وچوں تو پیدا ہویا ہے, او بھی تے کسے دی بیٹی ہے, او بھی تے کسے دی خالہ ہے, او بھی تے کسے دی جناب بہو ہے, لیکن ویکھیا کر میں اپنی ماں دا حیا کراں, اپنی ماں دا منہ ویکھیا کر. اللہ نے مینوں اپنے ماں دے بٹن وچوں پیدا کیتا ہے. او جے تیری سکی ماں وال کوئی بندہ میلی اکھ کر کے ویکھے, او جوانا تیرے کولوں برداشت نہیں نہ ہوندا. ایویں جدوں تو کسے دیاں بیٹیاں وال میلی اکھ کر کے وینے, جے تے انہوں تنگ کرنے, جے تے انہاں دے رستے روکنے, کسے دیاں بیٹیاں ویکھ کے تو انہاں نوں تانے دینا ہے, ایویں انہاں دے کلیجیاں تے وی آریاں چل جاندیاں نے. نبی پاک فرماندے نے آپ نے ویکھیا بڑے پریشان ہوئے. نبی پاک نے نا فرمایا میرے صحابیو مدینے دے جننے بھی سارے یہودی نے کٹھے کر لو. اللہ اللہ, ساڈے کول تے کوئی ایتھے مار کے ٹر جائے, عزت لٹ کے ٹر جائے, اسی اودی حمایت کرنے ہیں ظالم بندے دی. مظلوم دا کوئی بھی ساتھی نہیں بندا الا ماشاء اللہ جدے دل دے اندر رحم آ جائے. شاید کوئی مظلوم دے نال چل کے قدم نہ قدم ہی لائے, لیکن ہر بندہ ہی ظالم دا ساتھ دیندا ہے. پتہ بھی یہ ظلم کرنے والا ہے, اس دے باوجود او دے نال چل کے او دی حمایت کردے نے, عزت دیندے نے. نبی پاک نے فرمایا جڑا بندہ ظالم بندے دا ساتھ دیندا ہے اس بندے دا اسلام دے نال کوئی تعلق نہیں, کوئی اسلام دے نال تعلق نہیں. کیوں؟ اسی مسلمان ہاں, اے دار الامن ہے پاکستان, دار الکفر نہیں. اللہ اللہ. تو محبوب نے فرمایا مسلمان بھائی دوسرے مسلمان دی عزت دا محافظ ہے. اگر ڈاکو بنے گا او دا مال کھائے گا او دے واسطے حرام ہے, حرام کھا رہے ہیں. اللہ اللہ. محبوب نے فرمایا انہاں سارے کٹھا کر لو. انہاں کٹھا کر لیا. نبی پاک اشارہ فرما رہے ہیں, دس اینے ماریا, اینے ماریا, اینے ماریا. تے جنہیں ماریا سی نا تھوڑے جنہیں سا باقی نے تے کہن لگی اے نہیں مینوں ماریا. میرے آقا فرماندے نے میرے صحابیو میں محمد دے ہوندیاں کدی جرت ہے جیڑا اس بیٹی دی طرف اکھ میلی کر کے ویکھے. کہن لگے جی کیڑا کوئی اسلام والی ہے, کیڑی تہاڈی ہے. نبی پاک فرماندے نے ہے پاویں یہودیاں دی ہے تے پاویں کوئی عیسائیاں دی ہے, بیٹیاں تے ساریاں دی ہی سانجیاں ہوندیاں نے. میں محمد دے ہوندیاں اے ظلم گوارا کوئی نہیں. نبی پاک فرماندے نے اس بے ایمان نو زمین اتے لٹا دیتا جائے. انج صحابہ لٹا دیندے نے. آقا فرماندے نے سر دے تلے ہاتھ رکھو, اتو پتھر مارو. اتو پتھر ماریا اے دا سر زخمی کر دیتا ہے, کچل دیتا ہے. آقا فرماندے نے اعلان کر دیتا ہے او قیامت تک آنے والے لوگو جویں مینوں اپنی بیٹی فاطمہ دی عزت پیاری ہے بیٹی ہے انجی مینوں تیری عزت پیاری ہے. اللہ اللہ. جی مینوں اپنی بیٹی نال پیار ہے نا مینوں انج تیرے نال بھی پیار ہے. نبی پاک نے قانون بنا دیتا ہے. دعا کرو اللہ محبوب دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے. نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ الزہرا سیدہ النساء اہل الجنہ, اللہ نے جنتی عورتاں دا سردار بنایا. تے محبوب اپنی بیٹی نال پیار کریا کر دے. کس طرح؟ جدو اما جی گھر دے اندر داخل ہوندیاں نے میرے آقا فرماندے نے الفاطمہ تو بضعۃ منی, فاطمہ میرے دل دا ٹکڑا ہے, فاطمہ میرے دل دا چین ہے, فاطمہ میرے دل دا قرار ہے, فاطمہ مینوں بڑی پیاری لگ دی ہے. آقا اٹھ دے اپنی بیٹی دے متھے تے بوسا لی لیندے, اپنی بیٹی نو کلیجے نہ لایا کر دے, سینے نال پیار لا کے محبت کرے کر دے. اللہ اللہ. انج میرے آقا اپنی بیٹی فاطمہ نال پیار کر دے. انہاں بیٹیاں نے بھی پھر اپنے باپ نال پیار کرن دے حق ادا کر دیتے نے. اللہ دے نبی اس دنیا فانی تو کوچ کر جاندے نے, نبی پاک دنیا تو رخصت ہو جاندے نے, آپ رحلت فرما جاندے نے. سیدہ فاطمہ الزہرا کہہ دیو رضی اللہ تعالی عنہا ایسا
جس طرح میرے پاک پیغمبر صلاتو و سلام نو صحابہ نے دفن کر دیتا ہے، جدو دفن کر کے واپس آ جاندے نے نا، واپس آئے تے ادھروں سیدہ فاطمہ اپنے انہاں نبی دے یاراں نو پوچھ دیاں نے، آندیاں نے نبی دیو یارو تسی اپنے نبی نو کتھے چھڈ کے آ گئے ہو، تسی کیڑی جگہ تے اپنے نبی نو دفن کر کے آ گئے ہو؟ اللہ اللہ اے سارے دے سارے جواب دیندے نے، فاطمہ اسی کی کر دے، اللہ والوں آرڈر آ گیا ہے اور ساڈے وس دے اندر کی ہے۔ ادھروں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جدوں ویندیاں نے انہاں نو دن وی راتاں لگ دیاں نے، رات جیڑی ہے اے وی انہاں دی بڑی مشکل گزر جاندی ہے۔ اللہ اللہ تے نال فرماندیاں نے وے انس بلال نبی دیو یارو، وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چڑھ آئے، وے اینا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانائی کول گمان دے، پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے۔ کی آندے نے فاطمہ کچھ نہیں رہ گیا واسے اساڈے، ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے پل گئیاں تقریراں۔ آکھیا فاطمہ سانو بھی پتہ کوئی نہیں، جدو نبی پاک نو اسی دفن کرن لگے ساڈے تے ہوش ہی اڈ گئے سن، اسی تے آکھیا ساڈا نبی سانو چھڈ کے آئے، ہن تے مدینہ بھی ویران نظر آوندا ہے، سانو تے مدینے اندر رونق کوئی نظر کوئی نہیں آوندیاں۔ سیدہ روندیاں نے تے سیدہ فاطمہ الزہرا صحابی کہندے نے نبی پاک دے دنیا تو جان تو بعد سیدہ فاطمہ الزہرا 6 مہینے تک زندہ رہیاں نے۔ 6 مہینے دے دوران فاطمہ نو کسے نے مسکراندے ہی نہیں ویکھیا۔ اوے تیری بیٹی ہوئے پاویں پشاور دے اندر ہوئے، باہر دے ملک دے اندر ہوئے، لاہور دے اندر ہوئے، جتھے بھی تیری بیٹی یا تیری بہن رہندی ہے، تیری سسٹر جتھے بھی رہندی ہوئے، جوانا تیرے واسطے دعا ہی کر دی ہے۔ اوے بڈھا باپ بیمار ہو گیا ہے، ماں بیمار ہو گئی ہے، اوتھے ہی بیٹھی ہاتھ چک کے دعا کر دی ہے، اللہ میرے باپ نو شفاواں عطا فرما دے۔ اور تو بیمار ہو جائے تیری بہن تیرے واسطے اوتھے بیٹھی دعا کر دی ہے، اللہ میرے ویر نو تتی ہوا نہ لگے۔ اور بہنا تے جو پیار کر دیاں نے، آ تینوں ایک بہن دا میں تعارف کرواواں، مکہ فتح ہو گیا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آقا علیہ الصلوۃ والسلام لے مکہ فتح ہو گیا، چابیاں ہاتھ دے اندر نے، نبی پاک دے فوجی نے سیڈاں تے کھڑے نے، ایک مائی پاٹے پرانے کپڑے پائے نے، پوچھ دی آ رہی ہے، آگے آندی ہے نبی دیو سے پائیو تہاڈا پیر کیڑا ہے، تہاڈا پیر کیڑا ہے؟ اے کہن لگے تو ساڈے پیر نو کی کہنا ہے؟ اے مائی کہن لگی ہے اے تہاڈا پیر میرا ویر محمد صلی اللہ علیہ وسلم، میرا تے ویر ہے تہاڈا پیر ہے، مینوں اپنے پیر نہ تعارف تے کرواؤ۔ آندے نے محبوب سونیا ایک مائی تہاڈوں ملنا چاہندی ہے، نبی پاک فرماندے نے اجازتاں نے سامنے آ جاندی ہے، آ کے آندی ہے اے محمد مینوں پہچانے کہ کوئی نہیں ہو پہچانے۔ آقا فرماندے نے میں تینوں کوئی نہیں پہچانے۔ کہن لگی تو تے مینوں نہیں نہ پہچانے، میں تینوں نکیا ہوندیاں لوریاں دیا کر دی ساں، تینوں نکیا ہوندیاں میں چکیا کر دی، تیرے واسطے میں دعاواں کریا کر دی، تینوں چک کے میں سے سارا دن کھڈاندی رہندی ساں، پیار نال مینوں دندی وڈی اج وی نشان بازو تے موجود ہے۔ وے اچیاں شاناں والیا ویرا تو تے مینوں بھول ہی گیا ہے۔ اللہ
اللہ میں تے تینوں چکدی تے نال کہندی یا ربنا اب کیلانا محمدا حتی اراہ یا فعل و امردا ثم اراہ سیدا و مسعودا اللہ میرے ویر نو تو ساری کائنات دا سردار بنا دے وے ویرا میں تینج دیاں دعاواں کر دی آسمان تو آواز ہوندی ہے نیشیما پریشان ہون دی لوڑ کوئی نہیں اساں تیرے ویر نو سارے جگ دا ہی نہیں بلکہ میں رب نے تواں جہاناں دا سردار بنا چھڑیا ہے اللہ اللہ اے بہن دعا کر رہی ہے ویرا بہن دعا کر رہی ہے سکی نبی دی بہن نہیں رضائی بہن جے اللہ اللہ آندھی ہے میں تے تینوں چک دی سا نالے دعاواں کر دی سا اللہ میرے ویر نو ساری کائنات دا سردار بنا دے میں دعاواں کر دی اج تینوں شانہ مل گئیاں نے اج مینوں پہچانیا ہی کوئی نہیں ہو نبی پاک نے جدوں ویکھیا نا تے نبی پاک رون لگ پیندے نے آقا فرماندے نے شیما بہنا کنے سالاں بعد اج تیرے نال ملاقات ہوئی ہے کم از کم 15 تے 20 سال ہو گئے نے اس تو پہلا میں تینوں ملیا سا اینے چکراں تو بعد میں تینوں مل نہیں سکیا اللہ اللہ تے میرے پاک پیغمبر صلوات و سلام اپنی بہن دے سینے نہ لگ جاندے نے دوویں بہن پرا رو رہے نے تے نبی پاک نے اپنی چادر وچھا دتی ہے اپنی بہن دے تھلے وچھا دتی ہے اج جوانا تیری شادی ہو جائے تیرے گھر دے اندر بہن آ جائے اپنی بیوی دے پیچھے لگ کے اپنی بہن نو دھکا مار کے باہر کر دینا ہے اے تیرے حال نے میرے آقا علیہ السلام دی رضائی بہن ہے سکی بہن کوئی نہیں نبی پاک نے ویکھیا اے میری بہن میرے نال دعاواں کرن والی میرے واسطے پیار تے محبت کرن والی اج کچی زمین تے پوے گی مینوں تے برداشت کوئی نہیں میرے آقا نے اپنی چادر اتاری ہے اس طرح اپنی بہن دے تھلے وچھا دیندے نے ایسی چادر وچھائی جدا ذکر قرآن کر رہے ہیں اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا میرے آقا نے چادر وچھا دیتی ہے آقا فرماندے نے میری یہ بہن ہے اور ننگی زمین تے نہ بویں بلکہ اے چادر وچھائی ہے چادر دے اوتے تو بہن آئے تے انج بہ جاندی ہے دکھ سکھ شروع ہو گیا نے تے سیدہ کی آندیاں نے سیدہ شیما اپنے بھرا نوں مخاطب ہو کے آندی ہے سن وے پیر پیران دے پیرا سن وے ویرا بدر منیرا عالم دیا سردارا میں وا تیری بہن رضائی تے تو اے ویر پیارا تے سن وے پیر پیران دے پیراں تے بیٹھا وچ کچہری سن وے پیر پیران دے پیراں تو بیٹھا ہے وچ کچہری میں پردیسن دور دراڈی تے گل سنی ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار او چہرے درد دکھان دیاں گلاں کرنیاں میں کچھ نال نے تیرے تے نکیاں ہوندیاں میں ویکھی سی تیری شکل پیاری بڑھیا ہویا ہونے آ کر ویکھیے اج میں دوجی واری تے ہن تو بن گیا اے پیر جگاں دا تے ملیا شان او چہرہ اے صحابہ تیرے پڑھ کے لے آندا اے قوم قبیلہ میرا تے
کی آندی ہے اج میں بھی ویرا قیدی ہو کے اج میں بھی ویرا قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے رب دے رسول سوارے تے موڈیاں اتوں کمبل لا کے پاک رسول الہی ہیٹھ بچھایا شیما کارن اتے ادبا نال بٹھائی محبوب نے اپنی بہن دی عزت کیتی ہے آقا فرماندے نے سے آپیو اے میری بہن رضائی ہے میں اے دا ویراں کنے سالاں تو بعد ایک دوسرے دا منہ ویکھے آئے اللہ دے نبی جی کی آڈر ہے فرمایا میری بہن دی عزت ہے وے آئی میرے کول چل کے وے انج کرو میری بہن دی وجہ تو اے دا سارا قبیلہ ہی رہا کر دیو اللہ اللہ انی بہن دی عزت کیتی ہے محبوب نے تو اپنی شادیاں تے ہیں اگے پیچھے کوئی بھی اپنا فنکشن ہوئے تیرے گھر دے اندر خوشی ہوئے کدی بہن نو یاد کیتا ہی اجی وہ تو میں لڑ پیا وہ انج ایک بہن گریبنی ہے ماڑی ہے تو امیر ترین ہے پنڈ دا چودھری ہے چلو ماڑی ہے وہ گھر دے حالات جنج دے نے تینوں سوڑ لیا کے دیندی ظالمہ پاندا ہی نہیں آئے تیری زمین اڈی دے جناب تیری زمین دے تے تیری اڈی لگدی نہیں پیر لگدا ہی نہیں اپنی بہن نو کچھ بھی نہیں سمجھدا انا میرے بھائی غریب ہوئے بہن غریب ہوئے جو کچھ بھی تینوں لیا کے دے چل تیرا دل نہ کرے لیکن بہن دا دل نہ دکھایا کر سامنے رکھ لیا کر رکھ کے سیڈ تے کر دیا کر لیکن بہناں دا دل نہیں دکھانا چاہیے بھراواں دا دل نہیں دکھانا چاہیے اللہ اللہ محبوب نے کنی عزت کیتی ہے آقا نے کمبل لا کے اپنی بہن دے تھلے وچھا دیتا محبوب نے اپنی بہن دی عزت کیتی سارا قبیلہ رہا کر دیتا اللہ اللہ حکم دیتا اصحابہ تائیں چھڑ دیو قیدی سارے چھڑ دیو قیدی چھڑ دیو قیدی چھڑ دیو قیدی چھڑ دیو قیدی حکم نبی فرمایا بین شیما سن قیدیاں اوتھے ایک کلمہ ہی بول سنایا اتنی عزت نبی پاک نے کیتی ہے ساری کائنات نو وکھائی ہے نماز دا ٹائم تو نہیں ہو گیا جی ہو گیا تو پھر بس کر دے نہیں تو مضمون بڑا لمبا ہے اور بھی واقعات نے چلو پھر وقت ملیا انشاءاللہ اگو گفتگو تانوں سناواں گے کسی ہور دے عنوان دے تحت اسے ہی مضمون میں فٹ کر کے سناواں گا اللہ کولو دعا کرو اللہ مینوں تانوں نبی پاک دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ اپنیاں بھیناں دا تے اپنیاں بیٹیاں دا حق بھی ادا کرن دی توفیق عطا فرما دے اقول قولی ھذا استغفر اللہ علیکم ولسائر المسلمین اچھا قاری ریاض پٹوی صاحب صدیقیہ مسجد کاموں کی روڈ تے اتنے خطیب امام نے انہاں دی مسجد کرنی تے آپ نے بیت اللہ دی طرف منہ کیتا تے نبی پاک رو پے آپ نے فرمایا بیت اللہ میرا دل تے نہیں سی کردا میں تینوں چھڈ کے جاندا پر مکے والے مینوں مجبور کر دیتا ہے اللہ دا آرڈر آ گیا ہن تساں مدینہ جانا ہے تے میرے آقا جدو ٹرے نا تے مولانا سمسام رحمت اللہ علیہ نے بڑا پیارا تھی انداز سے نقشہ کھچیا محبوب بیت اللہ وار اشارہ کر کے کی کہہ رہے ہیں فرمان دے نے چاندہ سی دل ایتھے بڑھدا نمازہ میں چاندہ سی دل ایتھے بڑھدا نمازہ میں لوکاں دے کنی پاندا نیکے آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی جا چند قدم چلے اس راتی جا چند قدم چلے اس راتی جنگل دے وچ کارے قدم نبی دے زخمی ہوئے تے چلن کولوں ہارے تا ابو بکر نے پاک نبی نو موڈیاں ہی اتے چایا ہے یہ بات تعجب والی راوی ذکر لے آیا کہ
کہ پار ستا اسمان زمیاں جے ایک پلڑے پاون تے پار نبی دا پھر بھی پارا پار نبی دا پھر بھی پارا اے راوی ذکر لیاون اللہ مینوں توانوں محبوب دی اور صحابہ دی سیرت اللہ چلن دی توفیق نصیب فرما دے اللہ مینوں توانوں نیک اعمال کرن دی توفیق عطا فرما دے دعا کر اچھا چلو